اللهم ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم ربي زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما قیامت تک نہ لگے گرہن جسنوں وچ عرب دے سوہنا چن آیا ایک رب تو گھٹے باقی سب تو ود لے کے رتبہ سونا بلند آیا تے 1 لاکھ تے کئی ہزار وچوں سونے خالق نو زیادہ پسند آیا قیامت تک نہ آئے گا نبی کوئی کر کے بوا نبوت دا بند آیا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اجدا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بڑھائے جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے ستمبر دا مہینہ جس دی آج 9 تاریخ ہے 7 ستمبر 1974 پاکستانی تاریخ دا ایک ایسا دن ہے جس دن پاکستان دی قانون ساز اسمبلی دے اندر ایک تاریخی فیصلہ ہویا مرزا غلام احمد قادیانی نبوت دا جھوٹا دعویدار
اور او دے منن والیاں نو مرتد اور کافر قرار دیتا گیا اور تاجدار ختم نبوت دے زندہ باد دے نعرے لگائے گئے۔ ہر مسلمان دے واسطے ضروری ہے عقیدہ ختم نبوت دا دفاع کرنا اور تحفظ کرنا۔ بنیادی چیزاں دے اندر شامل ہے، بنیادی عقائد دے اندر شامل ہے۔ ایک بندہ نبی پاک علیہ السلام نو نبی من دے، لیکن آپ علیہ السلام نو آخری نبی نہیں ماندا، او بندہ دار اسلام چو خارج ہے، او دا دین اسلام نال تعلق نہیں۔ جس طرح نبی پاک علیہ السلام دی نبوت نو مننا ضروری ہے، ایویں نبی پاک علیہ السلام دی ختم نبوت نو مننا بھی ضروری ہے۔ دین مکمل ہے، قرآن مکمل ہے، شریعت مکمل ہے اور نبوت بھی مکمل ہے۔ ایک دن آنا ہے، اس جہان نے ختم ہو جانا ہے، لیکن نبی پاک علیہ السلام دی ختم نبوت پھر بھی سلامت رہے گی۔ اور آپ علیہ السلام دی ختم نبوت حالے تک زمین نہیں سی بنی، زمین دا نظام نہیں سی بنیا، چاند نو چاندنی نہیں سی ملی، سورج نو روشنی نہیں سی ملی، سمندراں نو گہرائی نہیں سی ملی، پہاڑاں نو مضبوطی نہیں سی ملی، زمین نو وسعت نہیں سی ملی، آسماناں نو بلندی نہیں سی ملی۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی ختم نبوت دے تذکرے پہلے کر چھڑے سن۔ اور آپ علیہ السلام دی ایک حدیث دا مفہوم ہے، صحابی نے پوچھیا سونیا تسی کدوں دے اللہ دے رسول ہو؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ نے منو اودوں ہی ختم نبوت دا تاج پہنا دیتا سی ہلے تک اللہ تعالیٰ نے حضرت آدم دی مٹی گوئی ہوئی سے۔ نبی پاک علیہ السلام دی ختم نبوت دے تذکرے آپ دی آمد تو پہلا اور آپ دے جان دے بعد بھی انشاءاللہ قیامت تک جاری رہن گے۔ جڑا ختم نبوت دا ڈاکو ہے، ختم نبوت دا غدار ہے، ختم نبوت دا مرتد ہے، او دنیا دے اندر بھی ذلیل ہے اور آخرت دے اندر بھی ذلیل ہے۔ او دا ٹکانہ جہنم ہے، او دا اسلام نال تعلق نہیں۔ اس واسطے بنیادی بات ہے، ہر مسلمان نو وہابی ہوئے، دیوبندی ہوئے، بریلوی ہوئے، کسی بھی مسلک دے نال تعلق ہے، ختم نبوت دا دفاع کرنا ضروری بھی ہے اور مسلمان دی مجبوری بھی ہے۔ ضروری بھی ہے تے مسلمان دی مجبوری بھی ہے۔ کیوں؟ اس ساڈے امام دا حصہ ہے۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی ختم نبوت نو قرآن پاک دے اندر کئی ایک مقامات تے بیان فرمایا۔ آئیے اللہ دا قرآن بڑی محبت نال بڑے پیار نال سماعت فرمانا۔ سب تو پہلا اللہ دے قرآن دی کایا مبارکہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ پکھا بند کر دے، اے پکھے نو بند کرو تو جو کرنا۔ اللہ دا قرآن بڑی محبت نال سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔
آج تو تقریباً 1450 سال قبل نبی پاک علیہ السلام دے قلب اطہر تے اللہ تعالی نے قرآن پاک نازل کر کے فرمایا آج دے دن تواڈے تے تواڈا دین مکمل کر دیتا ہے وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي اللہ تعالی نے اپنی نعمت نو بھی پورا کر دیتے وَرَزِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا فرمایا تواڈے واسطے پسند کیتے دین اسلام نو اور پتہ چلیا دین بھی مکمل تے نبوت بھی مکمل تے قرآن بھی کوئی ایسا مسئلہ نہیں بچیا جڑا بیان کرنے والا رہ گیا ہوئے رب دے قرآن نے بھی بیان کر دیتا ہے میرے پیغمبر دی حدیث نے بھی بیان کر دیتا ہے نہ کون نبوت دی ضرورت ہے نہ کسی نویں دین دی ضرورت ہے نہ کسی نویں شریعت دی ضرورت ہے نہ نویں مسئلیاں دی ضرورت ہے قرآن ہی کافی ہے نبی پاک دا فرمان ہی کافی ہے نبی پاک دی نبوت اور رسالت ہی کافی ہے اللہ کو اکبر اللہ دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا وَلَكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَعْلَمُونَ اللہ فرماندے نے سونیا اساں تنو پوری کائنات دے لوگاں واسطے بشیر بنا کے بھیجیے پوری کائنات دے لوگاں واسطے نذیر بنا کے بھیجیے بشیر دا معنی خوشخبریاں دین والا نذیر دا معنی جہنم دے عذاباں تو ڈران والا اللہ فرماتے ہیں لیکن اکثر لوگ اس بات تو لا علم نے اس آیا مبارکہ دے اندر بھی میرے پیغمبر دی ختم نبوت دا تذکرہ کھندا پہ آئے اللہ تعالی نے نبی پاک نو ساری کائنات دے لوگاں واسطے بشیر بنا کے بھیجیے ساری کائنات دے لوگاں واسطے نذیر بنا کے بھیجیے پہلے نبی آندے رہے نے وہ کسے علاقے دا نبی بن کے آندا رہیا وہ کسے بستی دا نبی بن کے آندا رہیا وہ کسے قوم تے قبیلے دا نبی بن کے آندا رہیا تے اللہ تعالی نے میرے تیرے نبی واسطے اعلان فرمایا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیاں کہہ دیجئے کائنات دے لوگانو انی رسول اللہ علیکم جمیعا میں تواڈے سارے واسطے اللہ دا رسول بن کے آیا ماں نبی پاک علیہ السلام دے بارے اللہ نے قرآن دے اندر فرمایا وما ارسلناک الا کافۃ للناس تے اپنی ذات دے بارے اللہ نے فرمایا الیس اللہ بکافٍ عبدا الیس اللہ بکافٍ عبدا فرمایا کیا اللہ کافی نہیں اپنے بندیاں دی مشکل کشائی واسطے اے دو ایتاں نو ملایا جائے تے ترجمہ انج بندا ہے اللہ کافی ہے مشکل کشائی واسطے رسول اللہ کافی نے رہنمائی واسطے اللہ کافی ہے غادت روائی واسطے رسول اللہ کافی نے رہنمائی واسطے وما ارسلناک الا کافۃ للناس بزرگاں دی بے شک بجائے بزرگاں دی بے شک بجائے وعدے تے کاٹے دا مالک خدائے امامت اماماں دی بے شک بجائے امامت اماماں دی بے شک بجائے اطاعت دے لائق صرف مصطفیٰ
مصطفیٰ اللہ اللہ میں صدقے جاواں اللہ دے قرآن دا تیسرا مقام میرے پیغمبر دی ختم نبوت دا تذکرہ اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا فرمایا نبی جی اساں تانوں شاگرد بنایا مبشر بنایا نذیر بنایا دائی اللہ بنایا سراج منیر بنایا چمکدا ہویا سورج بنایا تے جدوں سورج چڑھ جائے پھر کسے قسم دیاں روشنیاں دیاں ضرورتاں رہندیاں پھر کسے روشنی دی ضرورت نہیں رہندی نبی پاک دی ختم نبوت دا سورج چڑھ کے آئے ہن کسے نبی آن دی گنجائش کسے نبی آن دی گنجائش کوئی نہیں اللہ کو اکبر اللہ دے قرآن دے کار مقام نبی پاک دی ختم نبوت دا تذکرہ اللہ فرماتے نے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون فرمایا ایمان لے آمدے نے جو تواڈے تے نازل ہوئے تے تواڈے تو پہلے جڑا نازل ہوئے تے آخرت تے یقین رکھ دینے اور اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے نبی پاک تے جو نازل کیتا اور نبی پاک تو پہلا جڑا نبیاں تے نازل کیتا انہاں تے ایمان لے آمدہ ذکر کیتا ہے اگر نبی پاک تو بعد کو نبی آنا ہوندا تے رب سائیت جندر ضرور ذکر کر دیندہ کہ نبی پاک تو پہلیاں تے بھی ایمان لے آندے نے تے نبی پاک تو بعد آن والیاں تے بھی ایمان لے آندے نے لیکن اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر نبی پاک کو بعد دے اندر آن والیاں تے کسے ایمان دا ذکر کیتا نہیں کیتا ایدہ مطلب نبی پاک دے آن دے بعد ہن کو نبی آ سکدا نہیں نبی نہیں آ سکدا ہن قیامت آئے گی نبی نہیں آ سکدا نبی حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت آنگے اللہ نے انہاں نو دنیا تو زندہ اٹھا لیے قرب قیامت انہاں دا نزول ہوئے گا حضرت عیسیٰ دنیا تے آنگے نبی بن کے نہیں آنگے بلکہ میرے محمد دے امتی بن کے آنگے صلی اللہ علیہ وسلم نبی پاک دے آن دے بعد حضرت عیسیٰ علیہ السلام دنیا تے آنگے عیسیٰ پیغمبر بڑی اچھی ہستی نے بڑے اچھے مقام والے نے بڑی اچھی شان والے نے بڑے اچھے مرتبے والے نے اللہ نے انہاں نو روح اللہ کیے حضرت عیسیٰ علیہ السلام ایڈی عظمت والے نے اللہ نے ماں دی گودی دے اندر بچپن دے اندر ہی بولن دیاں قیمتاں تے طاقتاں دیتیاں نے مقام بڑھائے عزت بڑھی ہے مقام بڑھا ہے شہرت بڑھی ہے مقام بڑھا ہے اللہ دی قسمیں بلندی بڑھی ہے لیکن حضرت عیسیٰ بھی قرب قیامت آنگے نبی بن کے آنگے نہیں نبی نہیں بن کے آنگے بلکہ نبی پاک دے امتی بن کے آنگے ایتھے میں نو حدیث یاد آئی حضرت عیسیٰ علیہ السلام دے نزول والی میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا رحمت کائنات علیہ السلام فرماتے نے قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام دا نزول اے مسجد کے منارے تے ہوئے گا اللہ کو اکبر اللہ مقامی لوگ فجر دا ٹائم ہوئے گا سیڑھی لگا کر کے یا حضرت عیسیٰ فرشتیاں دے پران تے پیر رکھ کے زمین تے اترنگے این مسجد دے اندر داخل ہونگے امام مادی مسلح تے کھڑے ہونگے حضرت عیسیٰ نو آندیاں ویکھنگے تے مسلح چھڑ دینگے کہنگے حضرت جی آؤ نہ نماز پڑھاؤ تسی اللہ دے نبی ہو اللہ دے رسول ہو تے حضرت عیسیٰ علیہ السلام فرمانگے مادی نماز تم پڑھائیں گا میں تیرے پیچھے پڑھاں گا کیونکہ آج میں امام نہیں بن کے آیا آج میں محمد دا غلام بن کے آیا ہوں آج میں امام نہیں بن کے آیا ہوں آج میں نبی پاک دا امتی بن کے آیا ہوں سارے نبیوں کے عہدے بڑے ہیں
میرے آقا کا منصب جدا ہے، سارے نبیوں کے عہدے بڑھ گئے، میرے آقا کا منصب جدا ہے، وہ امام صف انبیاء ہے، ان کا رتبہ سب سے بڑا گئے، سارے نبیوں کے عہدے بڑھ گئے، میرے آقا کا منصب جدا گئے، میں لفظوں میں کیسے بتاؤں ان کے رتبے کی گد گئے تو کیا گئے، کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی گد گئے تو کیا گئے، ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے، صرف اللہ کی ان سے بڑا ہے، ہم نے اللہ کے قرآن میں پڑھا گئے، صرف اللہ کی ان سے بڑھا گئے، سارے نبیوں کے عہدے بڑھ گئے، میرے آقا کا منصب جدا گئے، اللہ دے قرآن دے ایک اور مقام میرے پیغمبر دی ختم نبوت دا تذکرہ، فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین، فرمایا محمد صلی اللہ علیہ وسلم مرداں دے کسے دے باپ نہیں بلکہ اللہ دے رسول نے تے خاتم النبیین نے، کی مانا اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو 4 بیٹیاں عطا کی دیاں، 3 بیٹے عطا کیتے، نبی پاک دے بچے بیٹے بچپن دے اندر ہی اللہ نو پیارے ہو گئے، اللہ اکبر، اللہ سن بلوغت نہیں پہنچے کہ نبی پاک علیہ السلام دے کو منہ بولا بیٹا جدا نام سیدنا حضرت زید بن غارثہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک نے اپنی پھپھو دی بیٹی نال حضرت زید دا نکاح کر دیتا ہے، اللہ اکبر، اللہ دینا دی آپس دے اندر نہیں بنی، علیحدگی ہو گئی ہے، تے زید پتا جے کون ہے نا میرے پیغمبر علیہ السلام دی غلامی دے اندر آئے نے، اے دے باپ نو پتا چلیا، چاچے نو پتا چلیا، چل دے میرے پیغمبر دے کوڑایا کر کے کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم ساڑھا بیٹا توڑی غلامی دے اندر ہے، یہ جے کرو نا اے ساڑھا بیٹا واپس کر دیو، جننے پیسے لینے نے پیسے لے لو، ساڑھا بیٹا آزاد کر دیو، نبی پاک فرماندے نے زید نو بلا لینے ہوں، اگر زید توڑے نال جانا چاہے تے میں نے کوئی اعتراض نہیں، نبی پاک نے حضرت زید نو بلا لیا، آپ فرماندے نے زید جاننا تیرے سامنے کون بیٹھے نے، آج کئیاں سالاں بعد اپنے ابو دی شکل ویکھیے، کئیاں سالاں بعد اپنے چاچو دی شکل پہ ویکھیے، اکھاں وچوں آنسو آ گئے، رو کر کے کہندے نے سونیا ایک میرے چاچا جان نے، ایک میرے ابو جان نے، تے نبی پاک علیہ السلام فرماندے نے زید تینوں لین واسطے آئے نے، اللہ کو اکبر، اللہ تے حضرت زید کدی میرے پیغمبر دا مکھڑا ویندے نے، تے کدی اپنے ابو وال ویندے نے، اپنے چاچو وال ویندے نے، اللہ کو اکبر، اللہ تے کہندے نے سونیا میں تواڈے تو دور نہیں رہ سکدا، تواڈی جدائی برداشت نہیں کر سکتا، چاچا آگے بڑھئے، حضرت زید دا بادو پکڑ کے کہن لگیا زید ایک پاسے محمد دی غلامی ہے، ایک پاسے ساڑیاں جداداں کوٹھیاں تے بنگلے نے، اے آزادی تے غلامی نو ترجیح دیندا پہ گل کیے، حضرت زید کہندے نے چاچا جی کی پوچھتے ہو، او مزہ دنیا دی آزادی دے اندر نہیں جڑا مزہ محمد دی غلامی دے اندر ہے،
او مدہ دنیا دی آزادی دے اندر نہیں، جڑا مدہ محمد دی غلامی دے اندر صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی قسمیں گل حقیقت ہے، اسی صحیح معنیاں دے اندر نبی پاک دے غلام نہیں بن سکے۔ جو مدہ نبی پاک دی غلامی دے اندر ہے وہ مدہ دنیا دی کسے عیش و عشرت دے اندر کوئی نہیں۔ کاش اج دا مسلمان میرے پیغمبر دا سچا تے پکا غلام بن جاندا، مسلمان نوجوان دے کردار دے اندر میرے پیغمبر دی غلامی دا رنگ نظر آندا۔ اللہ کو اکبر اللہ۔ آئیے نبی پاک نو حضرت زید دا اے معاملہ بڑا چنگا لگیا، آپ نے بادو پکڑے تے بیت اللہ دے قریب لے کے چلے گئے نے۔ تے اس دور دا رواشی کوئی آخم اعلان کرنا ہوندا تے بیت اللہ دے قریب جا کے کیتا جاندا۔ اے بیت اللہ دے قریب جناب مکے دے چودھری سردار بیٹھے نے، نبی پاک فرماندے نے مکے والیوں سن لو، اج تو بعد زید بن غارثہ نہیں بلکہ نو زید بن محمد کیا جائے گا صلی اللہ علیہ وسلم۔ اج تو بعد زید میرا بیٹا ہے، اج تو بعد زید میرا پتر ہے۔ اللہ کو اکبر اللہ۔ پھر اللہ تعالیٰ نے جنہوں قرآن پاک دیا آیا مبارکہ نازل فرمائی نما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین۔ یہ تو نازل کیتی ہے جڑا حکم سکے بیٹے تے منہ بلے بیٹے تے نہیں ہو سکتا۔ اللہ کو اکبر اللہ۔ آئیے رات ڈیٹیل دے اندر جاواں، میرے خطبہ جمعہ دا وقت ختم ہو جائے گا۔ دسنا ہے جانا اللہ تعالی نے قرآن پاک نازل کر کے نبی پاک دی ختم نبوت دا تذکرہ کر دیتا۔ نبی پاک آخری نبی بن کے آئے نے، ختم نبوت دا تاج پہن کر کے آئے نے۔ اللہ کو اکبر اللہ۔ آئیے تساں باپ دے سامنے کچھ نبی پاک دے فرامین بھی رکھنا چاہنا، کوشش کراں گا ختم نبوت دے حوالے نال نبی پاک دیاں مستند 10 حدیثاں تواڈے سامنے پیش کراں۔ سب تو پہلی حدیث سماعت فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک علیہ السلام دا فرمانے رحمت کائنات علیہ السلام نے فرمایا، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا، آپ علیہ السلام فرماتے ہیں اللہ تعالیٰ نے میں نو باقی نبیاں تے 6 ایسیاں خوبیاں عطا کی دیاں نے، فضیلت عطا کی دیاں باقی نبیاں تے۔ انہاں دے اندر پہلی خوبی نبی پاک فرماتے ہیں اوتی تو جواب الکلم، اللہ تعالیٰ نے میں نو جامع کلام عطا کیتا ہے، نو سرت و بالرعب، اللہ تعالیٰ نے روب دے نال میری مدد کیتی ہے۔ تیسرے نمبر تے آپ فرماندے نے وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ تعالیٰ نے میرے واسطے مال غنیمت حلال کیتا ہے۔ تے چوتھے نمبر تے آپ نے فرمایا وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ طَهُورًا وَمَسْجِدًا، وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ طَهُورًا وَمَسْجِدًا، اللہ نے میرے واسطے اے زمین نو نماز دی جگہ بنا دیتا، ساری دی ساری زمین نو پاک بنا دیتا، جتنے جاواں میں نماز پڑھ سکنا۔ اور 5ویں نمبر تے نبی پاک نے فرمایا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، اللہ تعالیٰ میں نو ساری کائنات دے لوگاں واسطے رسول بنا کے بھیجیا۔ اور 6ویں نمبر تے نبی پاک نے فرمایا وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ، اللہ تعالیٰ نے میں نو ختم نبوت دا تاج پہنا دیتا ہے۔ اللہ کو اکبر اللہ۔ یہ میرے پیغمبر دی فضیلت ہے، اللہ تعالیٰ نے نبی پاک نو آخری نبی بنا کے بھیجئے، آخری نبی بنا کے بھیجئے۔ اللہ کو اکبر اللہ۔ ایک اور حدیث سماعت کروانا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے صحابی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے، نبی پاک نے فرمایا ان مثلی و مثل الانبیاء من قبلی کا مثل رجل بنا بیتن فاجملہ واحسنہ واجملہ، نبی پاک فرماندے نے میری مثال تے میرے تو پہلے نبیاں دی مثال انجے جویں کو بندہ ایک خوبصورت مکان بناندا ہے،
خوبصورت گھر بناوندا ہے خوبصورت محل بناوندا ہے محل بنان دے بعد ایک جگہ چھوڑ دیندا ہے ایک اٹ دی جگہ چھوڑ دیندا ہے لوگ وزٹ واسطے آندے نے اے محل ویندے نے تے کہندے نے محل تے بڑا خوبصورت ہے اگر اٹ دی جگہ مکمل ہو جاندی تے محل دی خوبصورتی دے اندر اضافہ ہو جاندا رحمت کائنات نے صلوات و سلام فرماندے نے میں اے نبوت دے محل دے اندر آخری اٹ بن کے آیا تے آخری نبی بن کے آیا اللہ اکبر نبوت دا محل مکمل ہے نبوت دا محل مکمل ہے ہن کسے نبی دی گنجائش ہن جڑا نبی کہلائے گا او دجال کہلائے گا جڑا نبوت دا دعویٰ کرے گا او کذاب کہلائے گا سیدنا حضرت ثوبان رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا میری امت دے اندر میرے بعد 30 جھوٹے نبی پیدا ہونگے 30 جھوٹے نبی پیدا ہونگے اللہ اکبر تے ہر ایک دعویٰ کرے گا کہ میں نبیاں نبی پاک فرماندے نے آنا خاتم النبیین لا نبی آبادی لا نبی آبادی میرے بعد کو نبی نہیں ہو سکتا میں ہی آخری نبی ہوں میں ہی آخری نبی ہوں اللہ اکبر اور نبوت تے ختم نبوت تے ایمان رکھنا اور دا دفاع کرنا ہر مسلمان واسطے ضروری ہے اے سال بعد ستمبر دا مہینہ آندا ہے ختم نبوت تے کانفرنساں پورے ملک دے اندر ہوندیاں نے خطبات جمعہ دا اہتمام کیتا جاندا ہے درس قرآن دا اہتمام کیتا جاندا ہے تقریران دا اہتمام کیتا جاندا ہے وجہ کیا ہے ختم نبوت دا دفاع کرنا اللہ دی قسمیں ضروری ہے مجبوری ہے اور ختم نبوت واسطے ہر مشکل سہنا بندے واسطے اے مجبوری ہے ختم نبوت دا دفاع کرنا ہر تکلیف اٹھانا ساڑھے واسطے مجبوری ہے ضروری ہے اللہ اکبر اللہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے ختم نبوت دا دفاع کیتے اس دن دا ختم نبوت دا دفاع شروع ہوئے آج تک جاری ہے اور انشاءاللہ قیامت تک جاری رہے گا بڑیاں طریقیاں دنل ختم نبوت تے ڈاکہ ڈالن دی کوشش کیتی جاندی ہے کدی حکمرانہ دی سرپرستی دے اندر کدی انگریز دی سرپرستی دے اندر کدی غیر مسلم دی سرپرستی دے اندر اے ختم نبوت تے ڈاکوانو پرموٹ کرم دی کوشش کیتی جاندی ہے لیکن الحمدللہ نبی پاک دی ختم نبوت تے چوکی دار پہرے دار بیدار نے ہر موقع تے دفاع کیتا ہے کھل کے دفاع کیتے آئیے حدیث پاک پڑھن تو پہلا ایک واقعہ تواڈے سامنے رکھنا چاہنا تاکہ جذبہ پیدا ہو جائے حالات جویں دے وی ہون ختم نبوت دے معاملے دے اندر کمپرومائز کرنا نہیں کرنا آئیے توجہ کرنا غور کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام اس دنیا تو ریلت فرما گئے نے میرے پیغمبر صلوات و سلام دے صحابی آپ دے یار غار سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ عنہ دا دور خلافت ایک بدبخت اسود انسی انہیں نبوت دا دعویٰ کر دیتا ہے ایک بہت بڑے تابعی نے جنہ دا نام ابو مسلم خولانی رحمہ اللہ تعالیٰ کہہ دو رحمت اللہ کی تعالیٰ انہوں جناب پتہ لگیا اے اسودن سی بدبخت نو کہ نبی پاک دی ختم نبوت دا پہرے دار تے چوکی دار ابو مسلم خولانی رحمہ اللہ نے اپنے دربار دے اندر بلا لیا کہنے لگیا کیا تو مینوں اللہ دا نبی مننا ہے تے حضرت ابو مسلم خولانی رحمہ اللہ فرمان دے نے مینوں تیری گل سن دی کوئی نہیں اللہ اکبر اللہ تے کہنے لگیا کیا تو نبی پاک نو اللہ دا رسول مننے تے حضرت ابو مسلم خولانی رحمہ اللہ فرماندے نے میں نبی پاک نو اللہ دا نبی بھی مننا وا تے آخری نبی بھی مننا وا اللہ اکبر اللہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین یہ بڑا گران ہویا اسود انسی غصے دے اندر آ گیا کہنے لگا میں
میں اپنی نبوت دی گل کرنا وا تے کہندا مینوں گل سن دی کوئی نہیں تے سونے محمد دا نام لینا وا تے کہندا میں اللہ دا نبی بھی مننا وا تے آخری نبی بھی مننا وا اے کہندا انج کرو نا اگ جلاؤ اینو ابو مسلم نو اگ دے اندر سٹ دتا جائے اللہ اکبر اگ جلا لی گئی ہے ختم نبوت دے چوکیدار تے پہرے دار نو اگ دے اندر سٹیا جان لگی ہے اللہ اکبر اور جنہیں نبی پاک نال لا لیاں نے او اگاں دی پرواہ کردا جیڑا سونے دا پکا تے سچا غلام ہے وہ دنیا دے کسے دکھ تکلیف وال ویندا نہیں جے ویندا اے ساڈا ایمان ہے نا اے ویزے دے پیچھے ایمان ویچ دینے ہاں اللہ رشتے دے پیچھے ایمان ویچ دینے ہاں کاروبار دے پیچھے ایمان ویچ دینے ہاں اللہ اکبر اج دا نوجوان پھسل گیا میں پاکستان دے اندر محفوظ نہیں فلاں ملک دے اندر جانا چاہنا وا اللہ اکبر فلاں لوگ بڑے چنگے نے او مینوں سرپرستی بھی دے رہے نے میری حمایت بھی کر رہے نے مینوں پناہ بھی دے رہے نے مینوں ویزا بھی ملدا پے مینوں رشتہ بھی ملدا پہ ہے کاروبار بھی ملدا پہ ہے اور محمد دے عربی دے غلامہ دے وطیرہ نہیں ختم نبوت دے معاملے دے اندر دکانہ نہیں ویندے مکان نہیں ویندے ویزے نہیں ویندے اللہ دی قسم دنیا دی دولت نہیں ویندے ختم نبوت دا چوکیدار مر جاندے کٹ جاندے جسم دے ٹکڑے ٹکڑے کرا لیندے لیکن نبی پاک دی ختم نبوت تو منحرف ہوندا نہیں ہوندا اللہ کو اکبر جی کیڑی گل ہے وقتی طور تے اپنے آپ نو قادیانی ظاہر کر کے کینیڈا چلے جائیے تے کیڑی کو گل ہے اللہ دی قسمیں بڑی وڈی گل ہے بڑی وڈی گل ہے بڑی وڈی گل ہے تیریاں نمازاں کسے کم دیاں نہیں تیرے روزے کسے کم دے نہیں تیری تلاوت کسے کم دی نہیں تیری عبادت کسے کم دی نہیں اگر تیرے عقیدے کے اندر عقیدہ ختم نبوت شامل نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا نمازاں واسطے روزیاں واسطے تلاوتاں واسطے اسلام دی حفاظت واسطے امام دی حفاظت واسطے ختم نبوت دے عقیدے تے مضبوطی ضروری ہے اگر ختم نبوت دا عقیدہ نہیں تے پھر ایمان بھی کوئی نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی ختم نبوت دا دفاع کر مسلمان واسطے ضروری ہے ہر انسان واسطے ضروری ہے نبی پاک نے صلاۃ و سلام دے اسے میرے پیغمبر دے پروانے نبی پاک دے دیوانے سیدنا حضرت ابو مسلم خولانی رحمت اللہ علیہ نو اگ دے اندر سٹیا جان لگیا کدے واسطے ایدا نعرہ تاجدار ختم نبوت ہے تاجدار ختم نبوت ایدہ نعرہ کیے تاجدار ختم نبوت تسی نہیں بول دے تاجدار ختم نبوت نعرہ ہوئیے نبی پاک دی ختم نبوت سونے دی ختم نبوت زندہ باد پاہمیں جو کرنا جے کر لو میرا نعرہ ہے تاجدار ختم نبوت زندہ باد آگ دے اندر سوڑ دیاں گے کہنے نے کوئی گل نہیں تاجدار ختم نبوت زندہ باد اللہ اکبر میں صدقے جاواں توجہ کرنا میں تصور پیش کرنا چاہنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دی ختم نبوت دا چوکیدار پہرے دار آگ دے اندر سٹ دیتا گیا ہے تے میرا ایمان ہووے ختم نبوت دا سچا پہرے دار تے چوکیدار انہوں آگ بھی کچھ کہندی انہوں آگ بھی کچھ نہیں جے کہندی اللہ اکبر اللہ آگ جلائی گئی آگ دے اندر سٹ دیتا گئے آگ بجھ گئی ہیں تے ابو مسلم خولانی رحمہ اللہ دے کپڑے بھی نہیں جلے اللہ جسم جلنا تے دور دی گالے اینی کر کے آگ بجھی نہ لوگاں میں کیا نبی پاک دی ختم نبوت دا چوکیدار زندہ بچ گئے اسودن سینو بد بخنو کہن لگے انج کرنا انہوں اپنے ملک تو بدر کر دے اے نہ کوئی لوگ گال سن کے دے زیادہ مرید بن کے محمد غلام بن جان صلی اللہ علیہ وسلم انہوں اس ملک دے اندروں نکال دیتا گئے تے چل دے نبی پاک دے شہر مدینے میں جا گئے نے مسجد نبی دے اندر آ گئے نے اللہ کو اکبر اللہ جیڑی مسجد میرے پیغمبر دی کی ریست طاقت
پیغمبر دی و جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈ پاننو جی کردہ اللہ مدت گزریے سکھدیاں جو کی سانگ بنانو جی کردہ اللہ اکبر اللہ مسجد نبوی دے اندر پہنچے نے سیدنا حضرت عمر فاروق نال ملاقاتاں ہو گیا نے گل بات دے بعد حضرت عمر نو پتہ چل گیا اے او کوئی شہزادہ ہے او کو ختم نبوت دا چوکیدار ہے جنوں اللہ نے آگ دنوں زندہ سلامت بچا لیے اللہ اکبر اللہ بازو پکڑ کر کے حضرت ابو بکر کو لے کے چلے گئے نے فرمان دے نے حضرت جی اللہ دا میرے تے لاکھ شکر ہے اللہ نے مینوں موت دین تو پہلا پہلا نبی پاک دے اس امتی نال ملاقاتاں کرا دتیاں نے جس امتی نو اللہ تعالی نے اعزاز دتا ہے جڑا معاملہ اللہ نے اپنے خلیل نال کیتا سی او معاملہ اللہ نے ابو مسلم نال کیتا ہے جویں اللہ تعالی نے حضرت ابراہیم نو آگ دے اندروں زندہ سلامت بچا لیا سی ایویں ختم نبوت دے چوکیدار نو اللہ نے آگ دے اندروں زندہ سلامت بچا لیے اے واقعہ اس واسطے سنائے تاکہ جوانوں نوکریاں ویکھ کے پھسل نہ جایا کرو چھوکریاں ویکھ کے پھسل نہ جایا کرو ویزے ویکھ کے پھسل نہ جایا کرو ختم نبوت دا ایمان اے دکاناں تے مکاناں دا مسئلہ نہیں امام دا مسئلہ ہے اے پہچان دا مسئلہ ہے جام دا مسئلہ ہے اللہ اکبر اللہ پہچان کا مسئلہ ہے یہ جان کا مسئلہ ہے ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے پہچان کا مسئلہ ہے یہ جان کا مسئلہ ہے ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے ختم نبوت تو ایمان کا مسئلہ ہے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین نبی پاک آخری نبی نبی پاک دے بعد کو نبی پاک دے بعد کوئی نبی نہیں اللہ اکبر اللہ ایک اور حدیث تواڈے سامنے رکھاں میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا پہلے امتاں دے نبی بنی اسرائیل دے نبی اپنی امتاں دی سیاست کریا کر دے سن ایک نبی فوت ہو جاندا سی تے نبی دے فوت ہون دے بعد دوسرا نبی آ جایا کردا سی تے نبی پاک فرماندے نے انہ لا نبی بعدی پہلے نبی ایک نبی گیا او دے بعد دوسرا گیا دوسرے دے بعد تیسرا گیا تیسرے دے بعد چوتھا نبی آ گیا اے نبوت دا سلسلہ چلدا رہیا آپ فرماندے نے میرے آن دے بعد کو نبی آ سکدا انہو لا نبی بعدی انہو لا نبی بعدی میرے بعد کوئی نبی نہیں آ سکدا ہاں خلافت دا سلسلہ جاری ہوئے گا بڑے سارے خلیفے آن گئے خلافت دا سلسلہ جاری رہے گا اگلی حدیث نبی پاک علیہ السلام ایک جنگ تے جان لگے نے تے مدینے دا نگران حضرت علی نو مقرر کر دیتا ہے حضرت علی کہندے نے سونیاں اینا بچیاں دے اندر تے خواتین دے اندر میں نو چھڑ کے جا رہے جے نبی پاک فرماندے نے علی کیا تو اس بات تے راضی نہیں تینو وہ مقام حاصل نہیں جڑا حضرت ہارون حضرت موسیٰ تے ہاں مقام حاصل سی لیکن علی میری گل یاد رکھنا انہو لا نبی بعدی علی تیرا مقام بڑا ہے پر میرے بعد نبی جی علی نبی نہیں تے مردا گانا علی رضی اللہ تعالیٰ بڑی عظمت ہے بڑا مقام ہے میرے پیغمبر دے اہل بیت دے اندر بھی شامل نے لیکن آپ نے فرمایا علی تیرا مقام بڑا ہے مقام انجے
جویں حضرت ہارون دا مقام حضرت موسیٰ دے ہاں حضرت ہارون نبی سن تے آپ نے فرمایا علی تیرا مقام ایویں ہی ہے جویں حضرت موسیٰ حضرت ہارون دا حضرت موسیٰ دے ہاں سی، لیکن علی عزت مقام ایویں ہی ہے، لیکن میرے بعد کو نبی پاک ہے گل کر کے چپ کر جاندے علی تیرا میرے ہاں مقام انجے جویں حضرت ہارون دا حضرت موسیٰ دے ہاں اگلی گل نہ کر دے تے شک پہ گیا سی نا، بولو شک پہ گیا سی نا، میرے پیغمبر نے شک دی گنجائش چھڑی، نبی پاک نے شک دی گنجائش نہیں چھڑی، انہو لا نبی آبادی علی تیرا مقام بڑا ہے لیکن میرے بعد نبی کوئی نہیں۔ اللہ کو اقبل حضرت قبا بیان کر دینے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا لو کان بعدی نبی لکان عمر، نبی پاک فرماتے ہیں اگر میرے بعد کو نبی ہوندا تے عمر نبی ہوندا، نبی ہوندا تے کون ہوندا؟ عمر نبی ہوندا۔ ایڈی وڈی اچھی ہستی ہے، اللہ دی قسم زمین تے مشورہ دیندے نے، اللہ آسمانہ تو فیصلہ بنا کے نازل کر دیندے، زمین تے مشورہ دیندے نے، آسمانہ تو قرآن پاک دیاں تاں بڑھ کے آ جاندیاں نے، لیکن نبی پاک فرماندے نے اگر نبی ہوندا تے عمر نبی ہوندا، لیکن میرے بعد کو نبی نہیں آ سکدا۔ اللہ کو اکبر اللہ۔ ایک اور موقع نبی پاک علیہ السلام نے فرمایا ایو الناس انہو لا نبی بعدی ولا امت بعدکم، نبی پاک فرماندے نے کائنات دے لوگوں میرے بعد نبی کوئی نہیں تے تواڈے بعد امت کوئی نہیں۔ نبی پاک فرماندے نے میں آخری نبی ہاں تے تسی آخری امت ہو۔ اللہ کو اکبر اللہ۔ ساڈا نبی آخری تے اسی اپنے نبی دے امتی آخری، ساڈا نبی آخری اسی اپنے نبی دے امتی آخری، اور کسے جھوٹے نبی دی نبوت من سکدے۔ جڑا نبوت دا دعویٰ کرے گا دجال کہلائے گا، کذاب کہلائے گا۔ اللہ کو اکبر اللہ۔ نبی ہوندا ہے جدے تے وحی آوے، نبی ہوندا ہے جدے تے آسمانہ تو وحی نازل ہوئے۔ اللہ کو اکبر اللہ۔ نبی پاک دے صحابی فرماندے نے نبی پاک نے السلام اس دنیا تو ریلت فرما گئے نے، آپ وفات پا گئے نے، تے ایک دن سیدنا حضرت ابو بکر آئے، حضرت عمر نو کہن لگے چل یار چلیے سیدہ ام ایمن نو مل کے آئیے۔ اللہ کو اکبر اللہ۔ میں حدیث پاک کے اندر پڑھے، سیرت دیاں کتاباں دے اندر پڑھے، نبی پاک جدوں پریشان ہوندے اکثر سیدہ ام ایمن دے کول چلے جایا کر دے، تے سیدہ ام ایمن اونے جنہاں نو میرے پیغمبر امی کہہ کے بلایا کر دے سن، امی کہہ کے بلایا کر دے سن رضی اللہ تعالی عنہا۔ اے او کوئی سیدہ ام ایمن نے جنہاں میرے پیغمبر نو مقام ابوا تو مکہ المکرمہ تک پہنچائے۔ نبی پاک علیہ السلام دیاں بڑیاں محبتاں سن سیدہ ام ایمن دے نال رضی اللہ تعالی عنہا۔ آج دنیا تو میرے پیغمبر چلے گئے نے، تے حضرت ابو بکر حضرت عمر نو کہندے نے عمر یار چلیے سیدہ ام ایمن نو مل کے آئیے، آج نبی پاک دیاں یاداں تازہ ہو جان۔ اینڈ چلدیاں سیدہ ام ایمن دے کولے گئے نا، تے ابو بکر عمر نو آندیاں ویکھیا سیدہ ام ایمن نے رونا شروع کر دیتا ہے، اکھاں دے آنسواں دیاں لڑیاں لگ گئیاں نے۔ حضرت ابو بکر کہندے نے ام ایمن کیوں پہ رونی ہے؟ تے حضرت ام ایمن کہندیاں نے میں اس واسطے روندی پیاں اج دے بعد وحی دا سلسلہ ختم ہو گیا ہے، جبریل نے زمین تے آنا بند کر دیتا ہے۔ اللہ کو اکبر اللہ۔ حضرت ام ایمن نے دسیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ نبوت دا سلسلہ بھی بند تے وحی دا سلسلہ بھی بند۔ اللہ کو اکبر اللہ۔ نبی پاک آخری نبی خاتم الانبیاء بن کے آئے۔ اگلی حدیث سماعت فرمانا میرے تواڈے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا بڑا مشہور فرمان آپ علیہ السلام نے فرمایا لی خمسۃ اسماء انا محمد وانا احمد وانا الماغی وانا الغاشر الذی یشر الناس علی قدمی وانا العاقب الذی لیس بعدہ نبی نبی پاک فرماندے نے میرا ایک نام محمد ہے میرا ایک نام احمد ہے میرا ایک نام میرا ایک نام غاشر ہے تے پنجویں نمبر تے آپ فرماتے ہیں وَأَنَا الْعَاقِبُ میرا ایک نام عاقب ہے الَّذِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ عاقب دا معنی میرے بعد کو نبی آ سکتا نبی پاک دے بعد کوئی نبی نہیں آ سکتا حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات نے فرمائے ان الرسالۃ والنبوۃ قد انقطعت نبی پاک فرمان دینے نبوت رسالت دا سلسلہ مک گئے بند ہو گیا فلا رسول بعدی ولا نبی میرے بعد رسول بھی کوئی نہیں تے میرے بعد نبی بھی کوئی نہیں صحابہ پریشان ہو گئے ایک گال صحابہ واسطے تھوڑی جی مشکل ہو گئی اللہ کو اقبلہ فرمان دینے الا المبشرات بلکہ مگر خوش خبریاں باقی نے صحابہ کہنے نے سونے ہیں خوش خبریاں تو مراد کیے نبی پاک فرمان دینے سچے خواب باقی نے نبوت دات وحی دا سلسلہ بند ہو گیا ہے نبوت دات وحی دا سلسلہ بند ہو گیا ہے اللہ کو اکبر اللہ اگلی حدیث سماعت فرمانا میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی انا خاتم النبیین لا نبی بعدی میرے بعد کو نبی نہیں آ سکتا میں آخری نبی بن کے آیا ہوں اللہ کو اکبر اللہ اے اتنیاں ساریاں توڑے سامنے حدیثاں سنائیاں نے قرآن دیاں اتنا سنائیاں نے صحابتیں کوئی گندے نبی پاک آخری نبی بن کے آئے نے نبی پاک دے بعد کوئی اور نبی نہیں آ سکتا یہ ہر مسلمان دا ایمان ہونا چاہیے ختم نبوت دے بارے ختم نبوت والا تاج بے مثال ختم نبوت والا تاج بے مثال دنیا تے سنت دا راج بے مثال کوئی نہیں جسانی بی بی آمینہ دے لال دا ہر پاس چرچا او دے حسن و جمال دا سونیاں اداواں تے مزاج بے مثالیں ختم نبوت والا تاج بے مثالیں ختم نبوت والا تاج بے مثالیں صادق امین نوی تے سب تو غسین وی صادق امین نوی تے سب تو غسین وی بن کے آیا سونا رحمت للعالمین وی رعوف تے رحیم تے سراج بے مثال رعوف تے رحیم تے سراج بے مثال ختم نبوت والا تاج بے مثال ایک باری مل کے پڑھو ختم نبوت والا تاج بے مثال بول دینی پیدر آپ گواہی پا دیو ختم نبوت والا تاج بے مثال خاتم الانبیاء دا سگرا سجا کے خاتم الانبیاء دا سگرا سجا کے اقصا چ نبیاں نو نماز پڑھا کے خاتم الانبیاء دا سگرا سجا کے اقصا چ نبیاں نو نماز پڑھا کے سوگنے دا سفر
معراج بے مثال ختم نبوت والا تاج بے مثال ختم نبوت والا تاج بے مثال اے آپ ویز دی شان تے صفات عالی شان آپ ویز دی شان تے صفات عالی شان ساری دی ساری او دی جماعت عالی شان آل اصحاب تے آل اصحاب تے ازواج بے مثال آل اصحاب تے ازواج بے مثال ختم نبوت والا تاج بے مثال ختم نبوت والا تاج بے مثال بڑا پیار والا جملہ ذرا محبت اظہار کرے آج آقا مہتاب اسی آپ ستارے گن آقا مہتاب اسی آپ ستارے گن سجدے نے ایویں جیویں چن نال تارے گن آقا مہتاب اسی آپ ستارے گنی سجدے نے ایویں جیویں چن نال تارے گنے غار تے مزار دا غار تے مزار دا غار تے مزار دا ہم راز بے مثال غار تے مزار والا ہم راز بے مثال ختم نبوت والا تاج بے مثال ختم نبوت والا تاج بے مثال ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین نبی پاک آخری نبی نے نبی پاک دے بعد کو نبی آ سکدا نبی پاک بھی آخری تے امت بھی قرآن کتاب بھی تے دین اسلام بھی آخری مذہب ہے نہ اس تو بعد کو مذہب ہے نہ اس تو بعد کو کتاب ہے نہ اس تو بعد کو امت ہے نہ اس تو بعد کوئی نبی ہے اللہ تعالیٰ نبی پاک دا سچا تابعدار بنائے اللہ ختم نبوت دا سچا چوکیدار بنائے اللہ ختم نبوت دا سچا پہرے دار بنائے ہر دور دے اندر ختم نبوت دے چوکیداراں اپنی اپنی محبت اظہار کیتا ہے اللہ اکبر اللہ 1891 دے اندر مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ تعالی توجہ کرنا اہل حدیث دے بہت بڑے عالم دین مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ تعالی جنہ سب تو پہلا 200 علماء کو دستخط کرا کے سب تو پہلا مرزے قادیانی دے خلاف کفر دا فتوہ جاری کیتا اونا دا نام کی سی مولانا محمد حسین بٹالوی پڑھیے تاریخ دیاں کتاباں تاریخ ختم نبوت پڑھیے اللہ دی قسم تاریخ ختم نبوت دے اندر اے جڑی مرزے قادیانی دے خلاف تاریخ ختم نبوت شروع ہوئی ہے او دے اندر سب تو پہلا جس ہستی دا ذکر آئے گا او اہل حدیث عالم دین مولانا محمد حسین بٹالوی نے رحمت اللہ علیہ اور اسی طرح مولانا عبدالحق غزنوی رحمت اللہ تعالی جنہ عیدگاہ امرسر دے اندر سر عام مبالے دا چیلنج کیتا سی اس بے ایمان نو اللہ اکبر اللہ اے او دے اندر ناکام ہویا ذلیل ہویا رسوا ہویا پھر مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ جنہاں نو فاتح قادیان دے نام تو یاد کیتا گیا ہے اللہ دی قسمیں انہاں ادھے شہر قادیان دے اندر جا کر کے مبالے دا چیلنج کیتا اور للکار کے کیا نبی پاک دی ختم نبوت دے چوکی دار زندہ نے جب تک اس دھرتی تے ایک بھی نبی پاک دی ختم نبوت دا چوکی دار زندہ ہے نبی پاک دی ختم نبوت دے حرف آن دوان گے ہر دور دے اندر طریقے بڑے اختیار کیتے گئے نے ختم نبوت تے ڈاکے ڈالن دے لیکن ایک قوم جاگ دی الحمدللہ اے پچھلے بھی 3-4 سالان دے اندر بڑیاں وارداتاں پان دی کوشش کیتی گئی ہے لیکن کامیاب ہوئے بس جاگ دے رہنا ہے انشاءاللہ
کی کرنا ہے؟ جاگ دے رہنا ہے۔ تے میں ایک پیغام دینا چاہنا، آخری میرا پیغام جے، اللہ دی قسمیں دنیا دی سب تو اگر کو منظم تنظیم ہے تے قادیانیاں دی تنظیم ہے، سب تو منظم تنظیم ہے تے کنہ دیئے؟ انہاں دا کوئی ڈاکٹر ہے تے اپنے مذہب دی دعوت ضرور دیندہ ہے، انہاں دا کوئی وکیل ہے تے اپنے مذہب دی دعوت، انہاں دا کوئی پروفیسر ہے تے اپنے مسلک دی دعوت، انہاں دا کوئی تاجر ہے تے اپنے مذہب دی دعوت، تے پھر سانو بھی اندہ بن جانا چاہیے جے ڈاکٹر کلینک تے بیٹھا تے ختم نبوت دا چوکیدار بن کے بوے، تاجر دکان تے بیٹھا تے ختم نبوت دا چوکیدار بن کے بوے، وکیل وکالت کردہ پہ تے ختم نبوت دا چوکیدار بن کے کرے، پروفیسر پڑھا رہے ہیں تے ختم نبوت دا چوکیدار بن کے پڑھائے، اور الحمدللہ علماء دے اپنا اپنا کردار ہر دور دے اندر علماء دیوبند نے، علماء بریلویہ نے، علماء اہل حدیث نے ادا کیتے، علماء دے کردار ادا کر رہے نے اور کر دے رہن گے۔ اور میں نو یاد آئے وکیل صحابہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ فرمایا کر دے سن، میں اپنی کنڈ تے ختم نبوت واسطے کوڑے برداشت کیتے نے۔ اللہ اکبر۔ علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ جنہ آئینہ قادیانیت لکھ کے اللہ دی قسم قادیانیاں دے منہ بند کیتے، ختم نبوت دا پرچم لہرایا، اور انشاءاللہ علامہ شہید رحمت اللہ علیہ دے روحانی بیٹے انہاں دا مشن جاری رکھن گے، ختم نبوت دا دفاع کر دے رہاں گے انشاءاللہ۔ اور حضرات ضرورت ہے کسی نو خوش کرن واسطے نہیں، اسی تے نبی پاک دا قرب حاصل کرن واسطے ختم نبوت دا چوکیداری کرنی ہے۔ ہو سکتے اللہ سے چوکیداری دی وجہ کر کے سونے دے ہتھوں ہو دے کوثر عطا کر دے۔ انشاءاللہ کرو گے نا چوکیداری، ختم نبوت دا دفاع کرو گے نا انشاءاللہ۔ ہر بندے دی ذمہ داری ہے، صرف مولویاں دی ذمہ داری نہیں۔ جتھے کو ختم نبوت دا ڈاکو نظر آئے انہوں سمجھاؤ، انہوں اپنے مسلک دی مذہب دی دعوت دیو، چھوڑ دے جھوٹا مذہب اے جڑا قادیانی اللہ دی قسمیں فتنہ بہت بڑا فتنہ ہے۔ اتنے یہودی پیڑے نہیں، اتنے عیسائی پیڑے نہیں جتنے قادیانی مرزئی پیڑے نے۔ وجہ کیا ہے؟ یہودی اپنے آپ نو یہودی کہواندے نے، عیسائی اپنے آپ نو عیسائی کہواندے نے، لیکن قادیانی اپنے آپ نو کافر نہیں کہندے، مسلمان کہندے نے اپنے آپ نو، لیکن مسلمان انہاں دا کفر یہودیاں نالوں بھی بڑا ہے، انہاں دا کفر عیسائیاں نالوں بھی بڑا ہے۔ کیوں؟ انہاں پہلے کلمہ پڑھے ہے تے پھر کلمے دا انکار کیتا ہے، نبی پاک دی ختم نبوت دا انکار کیتا ہے، تے جڑا سونے دی ختم نبوت دا منکر ہے، جڑا نبی پاک دی ختم نبوت نہیں ماندا، او دی سزا کی ہے؟ او دی سزا کی ہے؟ تے موت ریاست دا کام ہے، انہاں نو پائے لانا، انہاں دیاں توڑاں لانا، اے ریاست دا کام ہے۔ اللہ اکبر۔ اللہ حضرات آئیے اپنا اپنا کردار اپنے اپنے حصے دے مطابق ضرور ادا کیجئے۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ ختم نبوت دی چوکیداری کرن دی توفیق عطا فرمائے، جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔